आवाज सुनदे लसर और उन्हां दे बाद मद्दा है आले बा गवार सफर आवाज हसन शेर उन्हां दे बाद इब्न सुल्तान जाकिरीन मजमाउल बहरान फी अदिल्लतिल फरीकान सैयद मोहम्मद सकरन शाह साहब आफदार दिन पना उन्हां दे बाद काजी फखर आवाज और उन्हां दे बाद मद्दा है आले बा अलामा मदर आवाज कलू साहब बाकी ऐलान सदर आवाज फकीर साहब और उन्होंने बाद बाबा सैयद मंजूर हुसैन शाह साहब कोटा दू पहुंच गए उन्होंने बाद काजी वसीम आबाद बाकी ऐलान सदर आवाज इल्तमास दुआ बराए मार्फत हुज्जत खुदा बिस्मिल्लाह रहमान रहीम अल्लाहुम्मा कुल वली कल हुज्जत इब्न अल हसन अलैहि सलाम सलावातो का अलैहि व आला अबाए फी हाजे साते व फी कुल साआ वलियम व हाफिजम व कायदम व नासिरम व दलीलम व आईना हता तुस्कनहू अर्जा का तो आ वातो मते आहु फीहा तवीला या रब्बा सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद व अजिल फरजा काइमे आले मुहम्मद ऐ मेरे रहमान रहीम अल्लाह इलाही इबादत कबूल इलाही साढ़े बार में इमाम अलैह सलाम दे जहूरी ताजील इलाही कायम दे जहूरी ताजील फरमा इलाही वली उल असर अलैहि सलाम दे जहूरी ताजील फरमा आमीन सारे अक्सो क्योंकि तुहाडे बारे में इमाम अलैहि सलाम दे जहूर दी दुआ मंगदा पियां इलाही अपनी असमत दा वास्ते ही सिरुल्लाह लाजम अलैहि सलाम दे जहूरी ताजील फरमा इलाही मजली से हुसैन अलैहि सलाम दे जितने भी बानी हैं इलाही सारे अंदर रिज़्क़ च इज्जत च बख्त च सेहत च जिंदगी विच कारोबार च इलाही बेबहा इजाफा इलाही इन्हां मोमिनां दा टुर आया कबूल फरमा अगर इन्हां दे विच कोई बीमार है तो मालिक शिफा अता कोई बेउलाद है तो इलाही औलाद अता वे साउंड वाले दी भाई लाइव वाले दी इलाही ड्यूटी कबूल फरमा दुआवां सारियां तुहाडे वास्ते मंगदा पियां आमीन दी सदा आवे इलाही अपनी अजमत दा वास्ते ही इन्हां ज़दारां नूं इस साल करबला मुअल्ला दी ज़ियारत नसीब फरमा मालिक अल्लाह अपनी अजमत दा वास्ते ही प्यारे अंकल दे रिज़्क इज़्ज़त च इजाफा फरमा इलाही साडी पहली और आखिरी दुआ मालिक करबला दे वारिस दे ज़हूरी ताजील एक ऐसी सलवात तिलावत फरमाओ जो दुआवां कबूल हो जाए अल्लाह सादी के आले मुहम्मद पे फरमान दिन जड़ा बंदा सड़ी मजली सिच बुलंद आवाज दे नाल दरूद पढ़े उदे रिज़्क़ च कमी नहीं हो सकती अल्लाह अल्हम्दुलिल्लाह बानियान नाल वाद वफा हो गया भाई मुहम्मद सकलैन अब्बास नाल भाई इमरान अब्बास नाल और मिंबर इमाम हुसैन अलैहि सलाम ते आके इज्जतदार अज़दारां दी ज़ियारत नसीब हो गई मुर्शिद काफ़ी सफ़र कीता है तुहाडी ज़ियारत वास्ते अगे भी काफ़ी सफ़र करना है माशाअल्लाह हर चेहरे उत्ते मेरी निगाह है पूरी पट्टी दा चुने होया मजमा मजलिस हुसैन अलैहि सलाम च तशरीफ फरमाए माहौल माशाअल्लाह तुहाडा बेहतर है लेकिन जिवें मेरा दिल लादे नियाज़े मौला पूरा मजमा अगर एक एक फुट अगे आ जाए तो मजलिस पाक दा माहौल मजीद बेहतर हो जाए मेंबर दे करीब आ जाए इमरान भाई मेंबर दे करीब आ जाए सारे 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 नियाज़े मौला एक एक फुट अगे आ जाए अल्लाह इज्जत दे एक सलावत तिलावत फरमाओ बुलंद आवाज दे नारे तकबीर जिमें खाली के अकबर दा नाम बुलंद है सारे बोलो नारा तकबीर नारा रिसाला पूरी हिम्मत नाल नारा रिसाला नारा हैदरी
ہر بندہ بولے نارایا حیدری، ہاتھوں چ ہوویں نارایا حیدری، ہاتھ علم دی شبی بنا کے بولو حق نارایا حیدری۔ ماشاء اللہ، اجازت ہے سائیں میرا ذکر پاک شروع کریں۔ ماشاء اللہ، میرے بعد ہی امام حسین علیہ السلام دے بہترین مدہ، عظیم باپ دے عظیم بیٹے سید بادشاہ ممبر حسین علیہ السلام دے تشریف فرمائیں، جن کی دراز ہوئے سونڈ اللہ بیرے سلوات ہکا پڑھو تے اچھی پڑھو اللہ ماشاء اللہ وسلہ سلیم بر عظمت مصطفیٰ صلوات، گھٹاونی نہیں، ووسیع ہی ووزیر ہی وخلیفت ہی ووارث علم ہی علم الولین ولو آخری علی ولی دی شان تے اونچی سلوات، الذی ماشاء اللہ تھوڑے سن دی کیا بات ہے، اللہ سارے عزت دے۔ بغیر کسی انتظار دے، ایک لمحہ تھوڑا ضائع نہیں کیتا، نہ کرنا چاہتا، بغیر کسی انتظار دے میں پہلی سطر ہی مصحب دی پڑھدا، کیونکہ فضائل جتنا بھی پڑھیا جائے اے تیری میری حسرت ہے، کدی علیحدہ بہ کے سوچ نہیں جڑی شام چ پڑھ رہا،
ہائے نکلے ہائے نکلے ہائے کر یار متن پاس نال سجا دو جڑی شام چٹر آندی ہے او فقط مصائب دی وجہ تو ہے اور میرا اللہ گواہ ہے علی دی عزت دار تھی یاد ہے کوئی میرے حسین نو روے تیری ہائے نہ نکلی مینو دکھ ضرور لگ سی آ دیا تھی کوئی میرے پتراں نو روے کوئی میرے بھراواں نو روے بیبیا دی اساں بہناں نو رون کہہ نہیں دیتا او جی کوئی نہیں جنا ہاتھ ماتا ماس کر نہیں اٹھیا جی کر ہر زدار دا نوکر نوکری ہے نوکری ہے سائیں ماما بہنا نال رلا کے کٹھیا لے سدا ودیاں روندے امیر ہو سی بندہ جندی ہائے نہ نکل سی اسیں تاں ودیاں روندے قتلاں دے روندے ہوندے ن بھائی جان انکل جی لوگ تھیاں بہنا بابا جی نال رلا کے نہیں لے جاندے تھوڑیاں تھیاں ہی نال ہیں بہنا ہی نال ہیں ماما ہی نال ہیں ماما بہنا تھیاں نال رلا کے اسیں تاں ودیاں روندے اس سطر تے میں سلام کر جاواں تے مصائب دی مجلس بھائی جان ہو جانی چاہیے میرے حصے دی ایک بات دا جواب دے اللہ دی پوری کائنات وچ کئی ایسی بہن دکھا جن دے نو بھرا مریچے پیوں میں تے بہن دے ہتھ وچ رسی ہو صدائے ماتم آوے صدائے ماتم ہو جی کرا ہر زدار دا نو نوکریے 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 جن دے نو بھرا اللہ اکبر مریچے پیوں میں تے بہن دے ہتھ وچ رسی ہو اس علاقے والے قسمت قسمت علی دیاں دھیاں دی مٹیاں تیروں وانا لے جیڈی غریب مزدور ہوئے نا انکل جی جیڈی غریب مزدور ہوئے میرا اللہ گواہ ہے دو خوے شام بڑیاں رکھ دیئے ہر زدار میرے ہوتے سوال کرے کہڑیاں دو حسرت رکھ دیئے بھائی جان پہلی حسرت اے رکھ دیئے عید پیکی مل جائے ہاتھ کھول دے سو جتنے ہلکے دماغ میں بیٹھے ہو ہاتھ عباس دی امانہ دے یا سر دے ہوئے یا سینے دے ہوئے دوچھی حسرت اے رکھ دیئے کفن بیکا مل جائے کچھی علیہ قسمت علی دیاں دیاں دے میں نو علم دی قسم میں عید ویلا آیا بابا شہید ہو گیا ماتا ماوے کفن دا ویلا آیا تا زینب دے پھرا مارے گا علمان بھائی علمان بھائی علمان بھائی ہائے نکلے ہائے ہر زدار دے نکلے نوکری نوکری ہر زدار دا نوکر قریب تو چار سترہ قریب تو ہی دو وین کر کے مقصد رواواں نے مارن مقصد نہیں تہاڈا سلام پیا کردا مٹیاں تے رواواں لے جداں کئی دھی بھائی جان قدیمی زدار تشریف فرماؤ بانی مجلس جڈاں کئی دھی پیکیاں تے ہٹ دیئے دھیاں کیڑا روز ہٹنا ہوندا ہے 6 مہینیاں بعد 4 مہینیاں بعد پیکے شار دی کوئی نہ کوئی نشانی دھیاں بنائی ہوئی ہوندی ہے کوئی مسجد دا اونچا مینار ستری سمجھا لئی ساری عبادت ہو جاسی پیکے شار دے قریب آ کے دین پتہ لگ ویندا ہے جو میرا پیکا شہر آ گیا ہے کچھ یاریا تہاڈے ماتم دی قسم میں ایڈا ماریا ہے مسلماناں علی دیاں دھیاں نو شام دے بازار ماتم ہر ازادار دے شیشے تے ایڈا ماریا ہے مسلماناں علی دیاں دھیاں نو شام دے بازار وچ مدینے دے باہر سجاد دا مونڈا لا کے بی بی پوچھیا سجاد اے کیڑا شہر علمان بھائی علمان بھائی اس کو بڑا کیڑا مسائل سنا نوکری امام نے فرمایا ماں مدینے دی پہچان نہیں رہی میری شہن نے فرمایا سجاد بیٹا میں نو تیری قصہ میں تیرے پیو دے قاتلاں جگایا اتنا ہے جو میری دید مک گئی بھی فرمایا سجاد اگر اے مدینے تے وقت بشیر نو آنکھ بشیر اعلان کراوے مٹیاں تے رون والے ازادارو بشیر اعلان کرایا کہڑا بشیر اعلان کرا کے آدھا لوگو مدینے دے سردار والا ہے مجلس حسین علیہ السلام جو میں وید ابھی ہیں سید بادشاہ بھی تشریف فرماؤ غیر سید بھی تشریف فرماؤ میں نو ستر دسے سے بھی مادمی کی تے بیٹھے ہیں پورا مجمع کر ساتھ دے بھی مرشد اس ستر نو تبدیل کر کے پڑا بشیر اعلان کی تا خدا دا عرش حل بھی ہو سی تیرا جگر نہ حل ہو ہی نہیں سکدا بشیر اعلان کرا کے آدھا لوگو زینب پھرا مرا کے وطن دیا او بندہ مزاج امیر جن دی ہائے نہیں نکلی ہاتھ یا سر تے ہوے یا سینے تے ہوے نوکری ہے نوکری زینا بھرا مرا کے وطن دے آ گئی جدم بشیر اعلان کرایا ہن ہر بندے دا اکو سوال ہے غازی ہٹیا یا کوئی نہ ابن عباس دے نوکر بیٹھے ہو عباس
ہٹیا یا کوئی نہ، جدو بار بار بندے ہاں عباس دا پوچھیا ہے بشیر گھبرا پیا دے، تسی اکبر دا نہیں پوچھیا، تسی سجاد دا نہیں پوچھیا، تسی حسین دا نہیں پوچھیا، اے تسی سارے عباس دا کیوں پوچھ دیو؟ اللہ گواہ مدینے آنے رون لگ گئے، رو رو کے بندے آدھے بشیر نہ روا، خبراں ڈاڈیاں اوکھیاں ملی ہیں کہ عباس وقت آیا، دربار بھی جھوٹے نروار بھی جھوٹے کہ عباس نہیں بلیا، دربار سچے نروار سچے، علی دی تھی شرابی نال بولی بھی ہو سی، بلارا لما شرابی نال بھی بولی ہو سی، بازار بھی گئی ہو سی، مٹیاں تروانا لیا، محمد حنفی نے اعلان فرمایا مدینے والے ہو، کوئی مدینے دا وسدا گھر تو باہر نہ نکلے جو علی سردار دیاں تھیاں وطن تے آ گئی، ترائے سید تاریخی مذہب تہاڈے حوالے بھی اگر دا ترائے سید لالا سائیں اگے آپ گھوڑیاں تے محمد حنفیہ عبیداللہ ابن عباس عبداللہ ابن جعفر تیار، پیچھے ڈھیر ساریاں مستوراں، درمیان وچ ہے پردہ، پردے دے وچ دو عزت والیاں بیبیاں، ہر اللہدار میرے اتنے سوال کرے کہڑیاں دو عزت والیاں بیبیاں؟ ایک غازی دی ماں امل بنی ہے، جتنے ہلکے دے ماتمی بیٹھی ہو یار، ایک غازی دی ماں امل بنی، ایک عباس دی سات سالاں دی کو تھوڑی بدری جی کچی آلیا، میرا اللہ گواہ میں اگر نقشہ ویکھاں انج لگدا ہے جڑی اڑھڑی آئی وہ آپ پہ ٹردی آئے، جڑی سات سالاں دی آئے وہ سوٹیاں دے سہارے تے ٹردی۔ مرحبا بھائی، مرحبا بھائی، نوکری ہر عزدار دا نوکر، کچھی آلیا قدیمی عزدار دے شریف فرماؤ، آج میرے اتے سوال کر، اے حسین مظلوم دی سات سالاں دی تھی، اے سات سالاں گڑھڑی کیویں ہوئی؟ ایک سطر میری زبان تے آ گئی ہے، میں یہ سطر آکی آئی احمد پر حسین، میں آکی آئی قسمت حسین دی تھی سکینہ دی، اے سین چار سالاں گڑھڑی ہو گئی، میرا اللہ گواہ ہے کچھی آلیا مسائب سامنے بزرگ کی بھی ہو سکا، بیٹا ایک بات دا جواب دے، اے سین چار سالاں گڑھڑی کیویں ہوئی؟ کوئی نہیں شیا جاندہ ہاتھ ماتا مست نہیں اٹھیا، میرا اللہ گواہ ہے میں ایک سطح راکی آئی اتھے لائی میں چلدی پہی آئی، ایک کاری انج لگتا ہی جو مجلس موٹ گئی آئی، میں آکے انکل جی حسین مظلوم دیاں دو دیاں، ایک دی عمر سات سال ہر زدار دے سی شردہ پرسا، ایک دی عمر چار سال، میں آکے میں دستان اے گھڑیاں کی میں ہویاں، میں سطح راکی آئی بزرگ موہ تے ماتم کیتا آئی، میں آکے جیڑی سات سال آن دی گھڑی ہے وہ گھڑی تاں ہوئی وہ سفیون اور دردہ ڈٹھا، ماتم آوے جیڑی چار سال آن دی گھڑی ہے وہ گھڑی تاں ہوئی وہ سفیون اور دستہ ڈٹھا، پیو دے کاتے لگے ہاتھ جوڑ کے آدیا اینو نمار اینو اکبر دے موت کھا۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، بڑی بڑی الحمدللہ قبولیت والی مجلس، مٹیاں تے رون والے عزادارو، جیڈا رش ہوئے کچھیا لیا بین بھرا تو بھل دی نہیں، اتے بھرا دا نا سجا دے، بین دے نڑے آگیاں بین دا نا سغرا آئے، سوٹیاں ہاتھی چود ہے بھائیاں جنہ دے سہارے تے بی بی ٹر دی آن دیا، سر چاہ کے بی بی آدھی چاچا اٹھیا ہے صحیح مریا ہے نا، آدھی چاچا جڑا رات بیٹھا ہے جہاں میلے کانڈا لے پاسیوں وے دیاں تو میں نو سجاد لگ دا، اور اگر یہ سجاد ہوئے آتے نال اکبر ہوئے آتے نال محملوں میں نا، بی بی آدھی چاچا لگ دا سجاد ہے پر سجاد نہیں لگ دا، ان کی سے بڑا ہی مارے ہیں، بڑا ہی مارے ہیں، محمد انفی آدھے ہاں میری دی لگ دا جمعی دا دی ہے، روز رسول دا کوئی زوار ہے، میرا تو جا کے اٹھائیں دا ایا سترے کچھیا لیا، میرا اللہ گواہ ہے جس وقت پورے مضمون دی محنت کی تھی مٹیاں تے رومن والے حنفیہ ٹردہ ٹردہ سجاد دے نیڑے آیا ہے تے سجاد دے فجس نہ سخما تے نگاہ، ہائے نکلے، ہائے نکلے، دہاڑی چٹی اکاں چو رت وہندی پئی ہے، رخ سارے زخمی، اے ہڈیاں ساریاں نظر آ رہی ہیں، حنفیہ دوویں ہاتھ متھے تے رکھ کے آدھا بڑھڑا میرا سلام ہو بھی رات وطیے تے سر چاہ کے سجادہ دے چاچا میرا بھی سلام ہو، ہاتھ کھول دے سو یار جتنے ہلکے دے مات میں بیٹھے ہو، چاچا میرا بھی سلام ہو بھی، حنفیہ دے تو اڈی دہڑی چٹی ہے
کمر تہاڈی جھکی ہوئی ہے سجادہ دے نروا بے موسمی ہوئی انفی آدھے موڑ علاج کراویں ہاں تہاڈی اکھاں ہی زخمی ہیں جگر تے دوویں ہاتھ آ گئے تے ٹھڈا سا بھر کے سجادہ دے چاچا نروا میری اکھاں زخمی میرا جگر زخمی میرا روح زخمی جندی ہائے نکل گئی انفی آدھے علاج کراویں ہاں رات ودیت سر جا کے ٹھڈا سا بھر کے سجادہ دے چاچا نروا جے علاج کرانا ہی ہو کربلا بازو کٹا قسم انفی آدھے مسافر را چھوڑ میں بہت مجبور ہاں جڑی میرے نال کھلوتی ہے وہ پہلے کدی نہیں کھلوتی سجادہ دے علی دا پتر تے مجبور سکلین بھائی تھی وہ بھی وطن تے وط سید ٹھڈا سا بھر کے آدھے ہاں اکثر علی دے پتران کو مجبوریاں کھا وینی ہے اتنے مادمی بیٹھی انفی آدھے مسافر تے علی دا کوئی ہور پتر ہی مجبور ویکھیا سجادہ دے ایک ویکھیا ہی جڑا نو لکھ تنیا ملے دا ٹر پیا جڑا دے ارمان نے ایک حملے دی اجازت مل ویندی عالیہ دی جتی شام نہ ونی آئے جتنے ہلکے دے مادمی بیٹھے اتھائی مہن پیا کردا سارا مضمون چھوڑ کے ختم انتظار گھنٹے دا مضمون ہے سارا مضمون چھوڑ کے پہلا وین کرنا اتنے ہلکے دے مادمی بیٹھے ہو انفی آدھے مسافر راہ چھوڑ انفی آدھے کلا نہیں میرے نال غازی دی فتری دیئے سجادہ دے چاچا میرا اللہ گواہ
بجلی ہوئی سجاد کو آئی ہے اکل مار گیا دیے سجاد دسیا اٹھاوی رجا منو دریا ہے کڑیا جوان ہے اج کمار کیوں چھکی ہوئی ہے سجاد مٹی تے جھڑیا ہے سیدا دے نروا مینوں کر والو وچ پائے لوٹ گئی ہے ماتم آوے کو سگیا ہے چانا زہرا دا لہ چادر آ گئی اچھا اچھا سارے سارے کرو سر دے ماتا ہر ادار دے شیشے دا پرسا ہاتھ کھول دے سو جتنے ہلکے دے مات میں بیٹھے ہو ایک وین بزرگاں دا کردا ہن آلیا ماں دے گل لگی ہے میرے بابا جان پڑھتے آدھے جڈا اجڑ کے بکیے بلائی ماتم آوے او گل لگیے آلی اماں دیا اکل مار کے آدھی اما میں عرب دے کولا او بازار دیتے تیرے پتارو ابا سدے بعد جڑا ہلکے دا ماتمی ہے اس بندے نو میں ماتم دی دعوت پیا دیندا جویلے آلیا کے اما غازی تو بعد میں بازار اٹ گئی ہاں عباس دی ماں جھن پئی ہے اکل مار کے عمل بنی نا دی آلیا میں نال حسین دے ٹوریا ہائی وہ تے عباس تو کسا مچوا کے لٹ کوئی نہ برکا